آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ تھئی رحمتاں دی باران تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ او یارواں بعد آیا پیارا اے مہینہ ہے، یارواں بعد آیا پیارا اے مہینہ ہے۔ سارے مسلمان دا ٹر گیا سینہ ہے، او سارے مسلمان دا ٹر گیا سینہ ہے۔ خوش تھیا ہے نیک انسان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ تئی رحمتاں دی باران رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ اسا پورا سال کیتی جدی انتظار ہے، اسا پورا سال کیتی جدی انتظار ہے۔ ماہ رمضان کیتے دل بے قرار ہے، ماہ رمضان کیتے دل بے قرار ہے۔ آیا پیارا ماہ دی شان رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ تھئی رحمتاں دی باران تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ لوگوں اے صبر دا مہینہ جدا آندا ہے، لوگوں اے صبر دا مہینہ جدا آندا ہے، لوگوں اے صبر دا مہینہ جدا آندا ہے۔ عید کیتے مسلم خوشیاں مناندا ہے، عید کیتے مسلم خوشیاں مناندا ہے۔ اے مہینہ عالی شان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ تئی رحمتاں دی باران تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔ آیا پیارا ماہ رمضان تے رحمتاں وس پیاں، رحمتاں وس پیاں۔